نبی پس یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات اللہ علیکا چودھری واسطے تے نہ کسے راجے واسطے تے نہ کسے گجر واسطے تے نہ کسے ایم این اے واسطے او یار دوے ہاتھ چکے اپنے نبی واسطے پڑھنا ہے کہ یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات اللہ علیکا